رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي رب زدني علما رب زدني علما رب زدني فهما رب زدني املا فاعوذ بالله من الشيطان الرجيم بسم اللہ الرحمن الرحیم واذکر فی الکتاب ابراہیم انہ کان صدیقا نبیّا۔ ساری دنیا اللہ پاک بنائیے، سانجھی ہور شریک نہ سانی کائیے۔ ساری دنیا اللہ پاک بنائیے، سانجھی ہور شریک نہ سانی کائیے۔ مرغی دے وچ انڈا نہ روشن دان اس دا، روزی اوتھے دیندا ایک نگران اس دا۔ ڈائی کیتی فٹ تے رکھیا سچائے، باہر نکلیا چوں چوں کردا بچائے۔ بلی ویکھ کے ماں ول پجدا نسدائے، آ گیا دشمن مانو دسدائے۔ سجن دشمن دیے کنے گل سمجھائیے، سانجھی ہور شریک نہ سانی کائیے۔ پتھر دے وچ کیڑا روزی کھاندا اے، نہ کو کھڑکی گیٹ نہ رستا جاندا اے۔ نرم نرم جیا کیڑا پتھر چ وسدا اے، پتھر چو نکل کے سانو گلاں دسدا اے۔ اکو دی بس اوتھے پہنچ رسائیے، سانجھی ہور شریک نہ سانی کائیے۔ او اکو پھل نو چوسیا بھونڈ تے مکھیاں نے، ونڈاں دوواں وچ اللہ وکھریاں رکھیاں نے۔ مکھیاں بناون شہد تے بھونڈ چ زہرانے، پر زہر تے شہد دیاں وی کٹھیاں نہرانے۔ پائپ لینا دیا کیویں محفوظ رکاوٹاں نے، خالص شہد ہے بالکل نہ زہر ملاوٹاں نے۔ شہد تے زہر دی کنے ونڈ بنائیے، سانجھی ہور شریک نہ سانی کائیے۔ ساری دنیا اللہ پاک بنائیے،
سانجی ہور شریک نسانی کائیے۔ حمد و ثنا اللہ رب رحمان دی ذات واسطے جو پوری کائنات دا داتا و دستگیر علا کل شیء قدیر فعال لما یرید نحن اقرب الیہ من حبل الورید۔ بعدہ انگنت بے شمار درود و سلام آقا دو جہاں سید الاولین والآخرین امام الانبیاء خطیب الانبیاء امامنا فی الدنیا امامنا فی الجنہ پیر طریقت رہبر شریعت اعلیٰ حضرت عظیم برکت جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے صاحب و عزیز ساتھیو، اللہ رب رحمان دا بڑا ہی شکر اور احسان ہے جس خالق و مالک نے اس پرفتن دور دے اندر مینوں تینوں اپنے گھر اندر کٹھیاں ہون دی توفیق عطا فرمائی۔ اور میں دعا گو ہاں اللہ رب العزت میرا تساں احباب دا مل بیٹھنا اپنی بارگاہ دی اندر قبول و منظور فرما کے اللہ ساڈی نجات دا ذریعہ بنائے۔ جو کچھ میں احباب دے سامنے بیان کراں میری دعا ہے اللہ میرے سمیت سانو سارے انوتا زندگی اس تو سبق حاصل کر کے اللہ عمل دی توفیق عطا فرمائے۔ حضرات، حضرت عیسیٰ علیہ السلام تو 2300 سال پہلے دی بات ہے، یعنی 2300 سال قبل مسیح دی بات ہے کہ کینان بن قوس جو کہ حام دی نسل حضرت نوح علیہ السلام نو آدم ثانی کیا جاندہ ہے، انہاں دا ایک بیٹا حام اور ایک سام۔ حام دی نسل دے وچوں ایک بڑا ہی بہادر اور دانا آدمی جس دا نام کینان سی، انہیں ایک بابل شہر نو آباد کیتا ہے۔ 36 میل تک اس نے جناب 12 فرسخ تک اس شہر نو پھیلا دیتا ہے، اور اس دے آس پاس ایک بہت بڑی اس نے دیوار بھی بنائی۔ اس کینان دا بیٹا جس دا نام حاسد ہے، جس نو نمرود کیا جاندہ ہے، یہ بہت ہی ظالم قسم دا انسان سی، لوگاں دے نال بڑا ظلم کردہ، پریشان کردہ، اپنے ظلم دے سر تے لوگاں کو اپنے آپ نو سجدہ کروایا کردا۔ اس دے مقابلے تے نوح علیہ السلام دا بیٹا سام، انہاں دا بیٹا ارفخشاد، اگے انہاں دا بیٹا او دا نام شالے، شالے دے بیٹے دا نام آبر، آبر دے بیٹے دا نام فالے، فالے دے بیٹے دا نام راؤ، راؤ دے بیٹے دا نام سروج ہے، سروج دے بیٹے دا نام ناہور ہے، اور ناہور دا بیٹا اس نو آزر کیا جاندہ ہے یا تارخ کیا جاندہ ہے۔ اس آزر اور تارخ دے وچوں اللہ رب العزت نے حضرت ابراہیم علیہ السلام نو پیدا فرمایا۔ حضرت نوح علیہ السلام دے 2 بیٹے نے، ایک چو حضرت ابراہیم پیدا ہو رہے نے تے دوسرے چو نمرود پیدا ہو رہے ہیں۔ بہت زیادہ لوگاں دی اوپر ظلم و ستم کرو رہے کو ویسے فطرتی گل ہے کہ جدو بندے کول کو سادو سامان مال و متاع دولت ہوئے نا یا حکمرانی ہوئے تے بندے دی گردن جو سریا قدرتی طور تے آ ہی جاندہ ہے۔ ایک دن ایسا معاملہ بنے، اپنی رعایا نو جمع کی تھے، انہوں کہندہ میں تو اڈا رب ہاں میں نو سجدہ کریا کرو۔ لوگ مجبور سانو سجدہ کرنا شروع کرتا، رب مننا شروع کرتا۔ معمول دے مطابق حالات چل رہے ہیں کہ ایک دن اچانک سورج دی روشنی غائب ہو جاندی ہے، ہر پاسے اندھیرا چھا جاندہ ہے۔ یہ لوگ کٹھے ہوئے جمع ہو آکے کہنے لگے جی تسی ساڑھے رب ہو، اسی تو انہوں سجدہ کر رہے ہیں، تے لہذا سورج دی روشنی واپس منگائیے، اندھیرا چھا گیا، اندھیرے دے اندر اسی کچھ نہیں کر سکتے۔ یہ انہوں سر پھڑ کے بیٹھا ہے، کوئی کرن جوگا ہوں دے تاں سی نا، سر پھڑ کے بیٹھا ہے، کہنے لگا انتظار کرو کل ٹھیک ہو جائے گا۔ اگلا دن آیا پھر بھی سورج دی روشنی غائب، حتیٰ کہ جدو تیسرا دن آیا ہے نا تے اپنے انہیں سارے معبر حضرات، اپنے نجومی حضرات انہوں نے جمع کیتا ہے،
انہوں نے جمع کر کے کہنے لگا دوستو معاملہ کی ہے؟ کہنے لگا جی معاملہ ہے کہ تہاڈی سلطنت دے اختتام دی نشانی ہے، تہاڈی یہ حکومت جڑی ہے نا ختم ہو جان والی، وہ کیویں ہوئے گی؟ ایک بچہ پیدا ہوئے گا جڑا تہاڈی اس سلطنت نو ختم کر دے گا۔ ہن اس حکمران نے، اس حاسد نے، اس نمرود نے اپنا حکم جاری کیتا ہے۔ وہ کی حکم جاری کیتا ہے بھی جتنے بچے پیدا ہون سارے قتل کر دیتے جان۔ راوی بیان کرتا ہے 32,000 بچے دی گردن تے چھری چلا دیتی، ابراہیم پیدا نہ ہو سکے۔ جتنے بچے پیدا ہوئے نے سارے قتل کر دیتے جان۔ دائیا اپنا نام لکھوائے آ کے فلاں بچے نو میں قتل کریں، اپنا انعام وصول کرے۔ جڑیاں عورتاں حاملہ نے حمل ساقط کر دیتے جان۔ عورتاں نو شہر اندر مسحور کر دیتا گیا ہے، بندیاں نو پنڈ اندر مسحور کر دیتا گیا ہے۔ اللہ اکبر۔ حافظ ابن کثیر رحمہ اللہ بیان فرماندے نے کہ جس وقت یہ معاملہ بنیا تے حضرت ابراہیم علیہ السلام دا باپ، اس دا نام آزر آدارا یا زیرو وچو اسم فائل دا سی گئے، یہ ترخانہ دا کام کردا سی، تیسا کوہاڑا ستھرا ہر شہن دے کول سی، بت بنایا کردہ، مجسمے تراشیا کردہ، بڑی مہارت دینا۔ حضرت ابراہیم علیہ السلام دے باپ نو اس حاسد نے، نمرود نے بلایا، سنیا تو مجسمے بڑے بنانا ہے جی، بالکل بنانا۔ کہنے لگا انج کرنا، مجسمہ میرا بنا کے بابل شہر دے چرستے تے نصب کر دے، بابل شہر دے چرستے تے نصب کر، مینو اگر وہ مجسمہ سونا لگیا میں تینو انعام دیاں گا۔ اللہ اکبر اللہ۔ ہن آزر نے کام کرنا شروع کر دیتے، ہن عورتاں شہر دے اندر نے، بندے پنڈ دے اندر نے۔ اللہ اکبر اللہ کہنے لگا جناب بادشاہ مینوں سامان لین واسطے شہر جانا پینا ہے، آندیاں جاندیاں تواڈے سپاہی پوچھن گے کو پروانہ بنا دیو، چٹھی بنا دیو، میں انہاں نوں دکھاواں کراں تے گزر جا کراں۔ اللہ اکبر آزر نو اجازت مل گئی ہے، تو شہر جا بھی سکنے تے آ بھی سکنے۔ اللہ اکبر اللہ، غور کریوں سونے توجہ کرینا۔ اللہ اکبر حضرت ابراہیم علیہ السلام دا باپ آزر دا مجسمہ تیار کیتا ہے۔ اللہ اکبر تیاریاں دے اندر نے، ادھر حضرت ابراہیم علیہ السلام دی والدہ جس کا نام امیل ہے، حافظ ابن کثیر رحمہ اللہ نے نقل فرمایا ہے، فرماندے نے امیلہ اپنی لونڈی عبدہ نو کہنے لگیاں نہیں جا چرستے تے کھڑی ہو جا، آج آزر آوے، اللہ اکبر تیو نو کہیں میری گل سن کے جائے۔ اللہ اکبر اللہ، اے عبدہ چرستے تے کھڑی، آزر آیا سنیا دیتا ہے، پیغام دیتا ہے، ادھر اپنے گھر اندر چلا گیا، اپنی بیوی نو ملیا، خدا دی کرنی ایسی۔ حضرت ابراہیم علیہ السلام باپ دی سلب چو چلے دمام دے رحم اندر پہنچان دینے۔ اللہ اکبر غور کری ذرا توجہ کری، حضرت ابراہیم علیہ السلام دے والد نے ادھر نمرود دا مجسمہ تیار کر کے بابل شہر دے چوک دے اندر نصب کر دیتا ہے۔ جدو مجسمہ نصب کر دیتا ہے تے نمرود ویکھن واسطے آئے، نو بڑا پیارا لگا۔ اللہ اکبر اللہ کہنے لگا اس مجسمے دی وجہ کر کے میں تینوں اور نامی جگہ او ساری الاٹ کر دیتی ہے، او ساری انعام اندر دے دیتی ہے۔ اے دی اندر کچھ پہاڑی علاقہ بھی ہے، کچھ میدانی علاقہ بھی ہے۔ اللہ اکبر ادھرو اللہ دی کرنی ایسی ہوئی، حضرت ابراہیم علیہ السلام اپنی ماں دے پیٹ دے اندر نے، آج او وقت بھی آئے کہ ابراہیم تے دنیا تے آم دا وقت ہو گیا ہے۔ اللہ اکبر اللہ بی بی امیلہ پریشان نے۔ اللہ اکبر اللہ کی تھے اگر کسے نو پتا چل گیا فوری شکایت ہو جائے گی، میرے بچے نو قتل کر دیتا جائے گا۔ اے اور نامی جڑی جگہ نمرود نے دیتی ہے، او دی پہاڑی دامن دے اندر کھو دے اندر چلیاں جاندیاں نے، او تھے ابراہیم علیہ السلام نو جنم دیتا ہے۔ اللہ اکبر اللہ ابراہیم نو چھوڑ کر کے بی بی امیلہ واپس آ گئیاں نے۔
اللہ اکبر حضرت ابراہیم علیہ السلام دا ایک بڑا بھائی جدا نام حران ہے اللہ اکبر حضرت ابراہیم علیہ السلام اللہ اکبر آج اور کل اور اللہ رب العزت دی بڑی خاص رحمت ہے اللہ اکبر ایک دن بی بی امیلہ آزر نو کہن لگیاں وے آزر میں تیرے نال ایک گل کرنی چاہنی ہاں اللہ اکبر دس کی گل کرنا چاہنی ہے اللہ اکبر کہ میں ایک بیٹے نو جنم دیتا ہے آپ میں تینوں دکھاواں آزر نو نال لے کر کے اس نامی مقام تے آ جاندی ہیں اللہ اکبر اللہ اب ایکتے صحیح نہ بی بی امیلہ انج کر کے حضرت ابراہیم علیہ السلام نو گود دے اندر اٹھایا ہے آزر نے ویکھے بڑا وجی چہرہ تے بڑا سونا ہے نبی تے سونا ہی ہویا کر دے اللہ اکبر حضرت ابراہیم علیہ السلام دا مکھ ویکھیا کہنے لگا اے دا نام میں اپنے کسے بت دے نام تے رکھنا ہے اللہ اکبر اللہ بی بی امیلہ کہنے لگیاں نہیں آپ اے دا نام بت دے نام تے نہیں رکھنا میرا دل کردہ ہے آپ اے دا نام ابراہیم رکھ دئیے عبرانی زبان دا لفظ ہے قومہ دا باپ اللہ اکبر اللہ جدی تسخیر ابراہیم کے آجاند ہے اللہ اکبر ہے بیوی تے خامدہ پسندر تقرار پہ کر دینے اللہ اکبر اللہ تفسیر در منصور والا لکھ دے دروں آواز ہوں دی اچانک سناٹا چھا جاند ہے اللہ اکبر اللہ کے خبردار اس بچے دا نام ابراہیم ہی ہونا چاہیے اللہ اکبر اللہ حضرت ابراہیم علیہ السلام اللہ اکبر اللہ حضرت ابراہیم علیہ السلام غور کری ذرا توجہ کری دنہ دے اندر حضرت ابراہیم علیہ السلام جناب اللہ بھی خاص رحمت ہے اگر ہفتے دینے تے مہینیاں دے محسوس ہوں دینے اگر مہینیاں دینے تے سالاں دے محسوس ہوں دینے اللہ اکبر اللہ راوی بیان کر دے اللہ اکبر اللہ حضرت ابراہیم علیہ السلام جدو بولن چلن دے قابل ہوئے نے ایک دن اپنی ماں نو سامنے بٹھایا حضرت ابراہیم علیہ السلام نے پہلا سوال اپنی ماں دے کولو کیتا ہے اللہ اکبر حضرت ابراہیم علیہ السلام فرماتے نے اماں درائے دس میرا رب کون ہے عرشاں والے رب نے اپنی کلام پاک دے اندر حضرت ابراہیم علیہ السلام دے متعلق فرمایا وَلَقَدْ آتَيْنَا إِبْرَاهِيمَ رُشْدَهُ مِنْ قَبْلُ وَكُنَّا بِهِ عَالِمِينَ فرمایا سا ابراہیم علیہ السلام نو اللہ اکبر اللہ ہدایت دے نال روشناس کروا چھڑیا سی ابراہیم علیہ السلام اپنی امی کو لو سوال کر دینے اماں دس میرا رب کون ہے اللہ اکبر بی بی امیلہ کہن لگیاں پتر تیرا رب میں تیرا رب میں حضرت ابراہیم علیہ السلام فرمان دینے امی جے میرا رب تو ہے تے پھر تیرا رب کون ہے اللہ اکبر اللہ بی بی امیلہ کہن لگیاں پتر میرا رب تیرا باپ آزر ہے اللہ اکبر اللہ حضرت ابراہیم علیہ السلام فرمان دینے اماں جے تیرا رب میرا ابا آزر ہے تے پھر ابے آزر دا رب کون ہے ماں ایک لمحے تے خاموش ہو گئی ہے مگر پھر حوصلہ کر کے جواب دین دیئے پتر تیرے باپ آذر دا رب نمرود ہے اللہ اکبر حضرت ابراہیم نے پھر وہی سوال کیتا ہے اماں جے میرا رب تو ہے تیرا رب باپ آذر ہے اب آذر دا رب نمرود ہے تے پھر نمرود دا بھی تے کوئی رب ہوئے گا بی بی امیلہ رون لگ پئیاں نے ادھرو آذر اپنے گھر اندر آیا ہے اللہ اکبر لا کے ویندہ بی بی پریشان ہے وجہ کیے گل کیے کہن لگی گل کوئی نہیں تیرا پتر سوال ہی بڑے عجیب و غریب جے کری جاند ہے فرمایا ابو جی گل تے کوئی نہیں میں اے پوچھے امی دس میرا رب کون ہے امی کہن لگی پتر تیرا رب میں کیا امی پھر تیرا رب کون ہے امی کہن دی میرا رب تیرا باپ آذر ہے میں کیا امی پھر ابے آذر دا رب کون ہے کہن دی نمرود میں کیا امی پھر نمرود دا رب کون ہے امی نے جواب نہیں دی
کیتا تے رون لگ پئیے. اللہ اکبر. آدر کہنے لگا پتر ایو جا سوال نہیں کری دے, ایو جیاں گلاں نہیں کری دیاں. نمرود دے دربار دے اندر اپنی بڑی عزت تے بڑا مقام تے بڑی شان ہے, اپنی وہ عزت ختم ہو جائے گی. ایو جا سوال دوبارہ نہیں کرنا. اللہ اکبر. مگر ابراہیم علیہ السلام اپنی ٹو دے اندر نے اللہ خالق کائنات دا قرآن اعلان فرما رہے ہیں. فرمایا فلما جن علیہ اللیل را کوکبا, رات دا اندھیرا چھا گئے ہیں. حضرت ابراہیم علیہ السلام نے ویکھے ہے آسمان دی اوپر ستارے نکلے نے. انہاں ستاریاں دے اندر ایک بڑا ستارہ ہے. حضرت ابراہیم علیہ السلام نے اس ستارے وال ویکھیا نا, فرماندے نے قال ھذا ربی, اے میرا رب ہوئے گا. پھر اللہ اکبر. حضرت ابراہیم علیہ السلام نے جس وقت گل کی تھی نا, فلما افلا قال لا احب الافلین. ادھروں آسمانہ تے چاند نکل آیا ہے, ستارے انہی چھپ جاندے نے. حضرت ابراہیم علیہ السلام فرماندے نے اللہ اکبر میں چھپ جان والے نال محبت نہیں کردا. اللہ اکبر. فلما راى القمر بازغا, پھر آسمان دے اوپر چاند نو چمکدا ویکھیا. فرماندے قال ھذا ربی, پھر اے میرا رب ہوئے گا. اللہ اکبر. فلما افلا قال لئن لم يهدني ربي لأكونن من القوم الضالين. حضرت ابراہیم علیہ السلام فرماندے نے اللہ جے تو مینوں ہدایتاں نہ دتیاں, اللہ جے تو سیدھا راہ نہ دکھایا تے میں گمراہ لوگاں چوں ہو جاؤں گا. اللہ اکبر. رات ایسے 605 گزر گئی ہے. فلما را الشمس بازغۃ, دن جھڑ پیا, چودھری سورج سامنے آ گیا ہے. اللہ اکبر. جو سورج نو ویکھیا نا کہندے نے قال ھذا ربی ھذا اکبر. اور پھر ایڈا وڈا ہے, یہی رب ہو سکتا ہے. اللہ اکبر. فلما افلت, جس وقت سورج غروب ہو جاتا ہے فرماندے نے قال یا قوم, او میری قوم, انی بری مما تشرکون. میری قوم تسی ستاریاں نو پوج کے بارشاں منگ دے ہو, تسی سورج نو سجدہ کر دے ہو, رب من دے ہو. انی بری مما تشرکون, میں اس شرک کو لو بری ہاں, میں اس معاملے کو لو بیزار ہاں. حضرت ابراہیم فرماندے نے انی وجہت وجہی للذی فطر السماوات والارض حنیفا وما انا من المشرکین. نہ ستارے رب نے, نہ چن رب, نہ سورج رب, بلکہ رب ہوئے جنہیں آسماناں نو بھی بنایا ہے, جنہیں زمیناں نو بھی بنایا ہے. میں تے انہوں رب مننا وا, میں مشرکان دی قوم دے اندر نہیں ہاں. حضرت ابراہیم علیہ السلام نے اللہ اکبر نتیجہ اخذ کر لے ہے. ان کو یار بیلی بیٹھے نہیں, انہاں وچ ابراہیم گل چھیڑ لیندا ہے. جنہاں دی پوجا کر دیو کسے کام جوگے نہیں, جنہاں نو تسی پوج دیو کسے کام جوگے نہیں. او چوک وچ گل ابراہیم دی ہو رہی ہے, او چرستے چ گل ابراہیم دی ہو رہی ہے, ایتھے بیٹھک چ لوگ بیٹھے نے تے گل ابراہیم دی ہو رہی ہے. اللہ اکبر. کچھ سیانے کٹھے ہوئے نے, آ کر کے ابراہیم علیہ السلام دے باپ کو لاؤندے نے, آ کے کہنے لگے ابراہیم آزر اپنے بیٹے ابراہیم نو سمجھانا, ساڈیاں نسلاں دے
دے دماغ دے اندر پتہ نہیں کی ہو جیا زہر کھولی جاندہ ہے. وہ عجیب و غریب سوال کر دینے. اللہ اکبر اللہ اے رب نہیں مندا جنہاں نو تو رب مننا ہے کسے اور نو رب مند ہے. حضرت ابراہیم علیہ السلام دے باپ نو کہن لگے آزر جے اولاد ہی ہو جائے کام کرن لگ پوے تے پھر انہوں کام دھندے وال لانا چاہی دے. انہوں ویلا نہ چھاڑے جوان ہو گئے انہوں کام کاج دے لا دے. حضرت ابراہیم علیہ السلام دے باپ نے گل سن لئیے. گھر اندر آئے نے تے آ کر کے اپنے بیٹے ابراہیم نو بلا لے ہے. فرمایا پتر تو سیانا ہو گئے ہیں کاروبار دے لیک ہو گئے ہیں گھر اندر مٹیریل سامان میں بناوا کرانگا تو منڈی اندر ویچ کے آنا کرنا ہے چلو میرا باں بیلی بن جائے گا. حضرت ابراہیم علیہ السلام فرماندے نے ابا جی ٹھیک ہے. اللہ اکبر اللہ ابراہیم دا باپ گھر دے اندر مجسمے تیار کیتا کردا بت تیار کیتا کردا. اوے عام زبان اندر اس قوم دے خدا تے رب تیار کیتا کردا. حضرت ابراہیم علیہ السلام دا باپ انج ٹوکرے دی اندر جوڑ کے سر تے رکھا دیندا جا پتر منڈی اندر ویچیا. اللہ اکبر اللہ یار عجیب قوم سی جنہ دے خدا بھی منڈیاں دے اندر وکیا کر دے سن. اللہ اکبر اللہ پر اج دی قوم اونا نالوں ایک دو قدم اگے ہی جا رہی ہے. اللہ اکبر اللہ پوچھو کہ دلیل کی ہے. اللہ اکبر اللہ او بھی مجسمے بناؤں دے سن تے اپنے بزرگاں دے بناؤں دے سن. آج لوگاں نے تصویراں بنائیاں نے تے اپنے بزرگاں دیاں بنائیاں نے. کسے نے گڈی دی فرنٹ سکرین تے تصویر لائیے کسے نے اپنے مکان دے دروازے تے لائیے کسے نے اپنے بیڈ روم دے اندر لائیے کسے نے ڈرائنگ روم دے اندر لا چھڑیے. اللہ اکبر اللہ جو اس وقت دا مشرک کام کردا سی آج دا مشرک او دے نالوں 4 پیر اگے ہی جا رہے ہیں. اللہ اکبر اللہ غور کر سونے توجہ کرینا. حضرت ابراہیم علیہ السلام دے باپ نے انج کر کے جناب مجسمے تے بت ٹوکرے اندر جوڑ دیتے نے. نبی ابراہیم نے سر تے چک لینے. اللہ اکبر اللہ تے لے کے جا رہے نے. رستے دے اندر حضرت ابراہیم علیہ السلام نے اپنے پٹکے دے نالوں تھوڑا جہا کپڑا پھاڑ لے ہے جڑا سب تو وڈا مجسمہ سی او دے گلے دے اندر پا لیندے نے رسی بن لیندے نے. اللہ اکبر اللہ حضرت ابراہیم علیہ السلام جیڑا گندا نالا ہوندے او دی اندر ڈبکیاں دین لگ پیندے نے. جیڑی گندی کھالی ہوندی ٹویا ہوندے او دی اندر ڈبکیاں دین لگ پیندے نے. ایویں گل اندر رسی پائی تے گھسیٹ دے اس میلے تے منڈی دی اندر لے جاندے نے. انج ٹوکرا بھریا ہویا معبوداں دا او دے اوپر لجا کے گندگی دا بھریا لجا کے رکھ دیندے نے. حضرت ابراہیم علیہ السلام غور کریوں سونے توجہ کرینا. حضرت ابراہیم علیہ السلام نے جدو ایک کام کیتے اللہ اکبر قوم والے سارے کٹھے ہو کر کے حضرت ابراہیم علیہ السلام دے باپ کو لائے نے. اللہ اکبر لا کے کہنے لگے آزر تیرے پتر نے ساڑے معبوداں دی توہین کر دیتی ہے. اللہ اکبر اللہ حضرت ابراہیم علیہ السلام فرماندے نے اور جیڑے اپنے آپ نو نہیں بچا سکدے وہ تہاڈیاں حفاظتاں کیویں کر سکدے نے. قربان جاواں میرے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے مدینے دی سرزمین تے قدم رکھے ہے. اللہ اکبر مدینے دے اندر ایک چودھری ہے جدا نام عمر بن جموع ہے. ایک لات تو لنگڑا ہے بیساکھیاں تے ترد ہے. اے دے 2 بیٹے بھی مسلمان ہو گئے نے اے دی بیوی بھی مسلمان ہو گئی ہے. میرے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے صحابی پورا زور لاؤندے نے کہ یار کلمہ پڑھ کے مسلمان ہو جا. ایک دن بیٹیاں نے اپنے پیو نو سامنے بالے ابا یار جاندی کر آخری سہ عمر دا کیڑے پاسے ترے ہیں آ کلمہ پڑھ کے ویکھ وڈے وڈے چودھری وڈے وڈے تھم ڈگ پئی آ کلمہ پڑھ کے مسلمان ہو جا. اللہ اکبر کہنے لگا پترو ایڈی چھیتی فیصلہ نہیں کرنا پہلو میں اپنے معبود اپنے خدا اپنے رب کو پوچھاں گا جے میں نو اجازت دے گا تے میں کلمہ پڑھاں گا ورنہ کلمہ نہیں پڑھنا. پتران دے گال سمجھ آگی لے ساڑے پیو دا کھانا خراب کیتی کھڑا دیا ہے کیتی کھڑا ہے. اللہ اکبر رات ہوئی نا
اللہ اکبر اللہ اے چودھری گیا اس مجسمے دے کول ہاتھ بن کے کھڑا ہے، چودھری صاحب ویکھو فلانا بھی مسلمان ہو گیا، فلانا بھی ہو گیا، فلانا بھی ہو گیا، جو غصہ نہ کرو تو میں بھی کلمہ پڑھ لاں، میں بھی کلمہ پڑھ کے مسلمان ہو جاں۔ اللہ اکبر اللہ گو تے آواز کی ہونی سی ککھ بھی نہیں، بس مشرک دی مت ماری ہوندی ہے، عقل تھلے رکھ کے آپ اتے بہ جاندا ہے۔ اللہ اکبر اللہ پترا نے ویکھیا کہ ساڈے پیو دا تے جناب اللہ اکبر پریشانی دا سارا معاملہ ہی آوے، رات دے اندھیرے دے اندر انہاں پترا نے اس مجسمے نو چکیا ہے تے مدینے دے اندر ایک گندا کھوئے جا سٹیا دے او دے وچ سٹ دیتا ہے۔ سویرے اٹھیا ان متھا ٹیکنا سی، سلام کرنا سی بابے رانو، سویرے اٹھیا چار پائی تو جا پہنچیا سیدھا اسے پڑچھتی تے ویکھیا ہاں بابے رے کوئی نہیں، پڑچھتی ویلی پئی ہے، ہن دل چ پریشان ہوئے، لگدا بابا ناراض ہو گیا ہے، لگدا ہے بابا جی رس گئے نے۔ اللہ اکبر اللہ ہن دل وچ کڑے یار کاش میں نہ ہی پوچھدا، میں نہ ہی سوال کردا، ہن ڈردا کسے نو اے وی نہ آکھے بھی میرا کسے رابطہ نہیں ویکھیا بھئی کسے پاسے، ہر پاسے تے مسلماناں دا زور سی۔ اللہ اکبر اللہ اس گلوں بھی پریشان ہوئے۔ اللہ اکبر اللہ چلدا چلاندا جا پہنچیا اس کھوہ دے اوپر، کی ویکھیا بابے علی او دے اندر مودے پے ہوئے نے، بڑا اوکھا پونا ہو کے کڈیا، کڈ کے انہوں نوایا تو آیا، خوشبو لائی، پھر اتھے لے جا کے رکھ کے نہ تے ہتھ بن کے کھڑا بابے ہو ایڈا بھی گسا نہیں کریدا، چل جے گسا کرنا سی کوئی چج دی تھاں تے بہ جاندا، تو تا گندا ٹویا ہی لبیا جا کے بہن واسطے۔ اللہ اکبر اللہ ہاں آئندہ میں یہو جی حرکت نہیں کراں گا، تانوں پریشان کرن دی میں کوشش نہیں کراں گا۔ اللہ اکبر اللہ صبح جناب دن چڑھیا ویکھیا پھر اوتھے کوئی شے نہیں، اللہ اکبر اللہ پھر لبدا لباندا اوتھے گیا ہے، اللہ اکبر اللہ ویکھیا پھر بابے ری اوتھے بہنے او تو پھر چکیا صاف کر کے لیا کے رکھ دیتا ہے، اپنی تلوار اندر رسی پا کے گال اندر پا دیتی ہے، اگو کی کہندا ہے اج جڑا تینوں چکن واسطے آئے تلوار مار کے گردن وکھ کر دیں، میں جان تے او جانے۔ اللہ اکبر اللہ صبح جناب دن چڑھیا رات دے اندھیرے دے اندر پترا نے مجسمہ چکے ہے، نال ایک مریا ہویا کتا پکڑے ہے، انہوں بن کے اسے کھوہ اندر لے جا کے سٹ دیتا ہے۔ اللہ اکبر اللہ سویرے اٹھیا ویکھیا پڑچھتی ہن پوچھیا نہیں کسے کولوں، دسیا نہیں کسے نوں، پتہ سی بابے دا ٹھکانا ہی ہوئے۔ اللہ اکبر جے ویکھیا تے اوتھے جا پہنچے کنویں تے ویکھیا ایک پاسے کتا ڈبکیاں کھا رہے ہیں، ایک پاسے مجسمہ کھا رہے ہیں، اوتھے کھڑیاں ہو کے کہندا یار تینوں میں تلوار دتی سی، تو تلوار نال اپنا دفاع نہیں کر سکیا تے میری تو حفاظت کی کرنی ہے۔ اشہد اللہ الہ الا اللہ وحدہ لا شریک لا واشہد ان محمدا عبدہ ورسولہ۔ حضرت ابراہیم علیہ السلام دے بھی معاملہ قوم دے نال اللہ اکبر فرمایا میری یہ قوم ہے جیڑا اپنی حفاظت نہیں کر سکدا وہ تہاڈی کتھوں کرے گا۔ اللہ اکبر حضرت ابراہیم علیہ السلام غور کریوں سونے توجہ کرینا۔ اللہ اکبر اللہ حضرت ابراہیم علیہ السلام اپنے گھر دے اندر آئے نے، اللہ اکبر اللہ تے آ کر کے حضرت ابراہیم علیہ السلام اپنے باپ نو کہنے لگے میرے ابو جی جیڑے پیچھے تسی لگے ہوئے رستہ صحیح نہیں ہے۔ اللہ رب العزت نے اپنی کلام پاک اندر بیان فرمایا وَذْكُرْ فِي الْكِتَابِ إِبْرَاهِيمَ إِنَّهُ كَانَ صِدِّيقًا نَبِيًّا۔ میرے محبوبہ میرے ابراہیم دا ذکر انہوں پڑھ کے سناؤنا جڑا اللہ دا سچا نبی ہے۔ اِذْ قَالَ لِأَبِيهِ يَا أَبَتِ لِمَ تَعْبُدُ مَا لَا يَسْمَعُ وَلَا يُبْصِرُ وَلَا يُغْنِي عَنْكَ شَيْئًا۔ حضرت ابراہیم علیہ السلام فرماندے نے میرے ابو جی جنہاں دی پوجا تسی کر دے ہو اے نفع دے مالک نہیں نقصان دے مالک نہیں۔ اللہ اکبر اللہ اے سنن جوگے نہیں اے بولن جوگے نہیں کسے نو ویکھن جوگے نہیں کسے دی خبر نہیں رکھ دے۔ اللہ اکبر حضرت ابراہیم علیہ السلام فرماندے نے ابو جی انہاں نو چھڑ دیو۔ اللہ اکبر لا یا ابتی انی
قد جاءنی من العلم ما لم یأتک فاتبعنی اہدک صراطا سویا۔ حضرت ابراہیم فرماندے نے ابو جی میری گل من لو، میرے آکھے لگ جاؤ، مینوں اللہ نے ہدایت دے نال سرفراز کیتا ہے، اللہ نے مینوں کتاب و حکمت دا علم دیتا ہے، اور اللہ نے مینوں سیدھے رستے تے کار بند کر چھڑے ہے۔ یا ابت لا تعبد الشیطان ان الشیطان کان للرحمن عصیا۔ ابو جی شیطان دے آکھے نہ لگو، ابو جی شیطان دی پیروی نہ کرو، جڑا شیطان ہے عرشاں والے رب دا نافرمانے، تسی او دے پیچھے چلو گے تے رب رحمان دے نافرمان بن جاؤ گے۔ حضرت ابراہیم فرماندے نے یا آباتی انی اخاف ان یمسک عذاب من الرحمن فتکون للشیطان ولیا۔ ابو جی مینوں خطرہ محسوس ہوندا ہے تسی کتے شیطان دے ساتھی بنا کر کے رب دے عذاب اندر گرفتار نہ کر دیتے جاؤ۔ ابو جی رب اے نہیں جے، ابو جی خالق اے نہیں جے، ابو جی مالک اے نہیں جے۔ اللہ اکبر، اللہ غور کریوں سونے ویرا توجہ کرینا۔ حضرت ابراہیم علیہ السلام فرماندے ہونگے ابو جی انہاں نو چھڈو تے اس رب دی پوجا کرو نا جڑا زمین و آسمان دا مالک ہے۔ او میرے اللہ جیا نہیں ہور سونے اللہ جیا نہیں ہور، جے تو بن جائے منگتا اس دا، جے تو بن جائے منگتا اس دا، آوے نہ تینوں تھوڑ سونے اللہ جیا نہیں ہور، سونے اللہ جیا نہیں ہور۔ اور رزق تو یودا کھاویں بندیا، اے گیت کسے دے گاویں بندیا، گیت کسے دے گاویں بندیا، کمزوری ویکھ لئی تو کیڑی دیتائی اس نو چھوڑ سونے اللہ جیا نہیں ہور، میرے داتا جیا نہیں ہور۔ اولاد دا سب نو اللہ عطاء تینوں کانو یقین نہیں آندا، مکھی بنا نہیں سکدا کوئی، مکھی بنا نہیں سکدا کوئی، کوئی جن لا لے زور سونے اللہ جیا نہیں ہور، میرے داتا جیا نہیں ہور۔ حضرت ابراہیم علیہ السلام فرماندے نے یا آباتی انی آخاف، حضرت ابراہیم علیہ السلام ابو جی ابو جی ابو جی کہی جاندے نے۔ اللہ اکبر، لگو باپ کی بولے کہندہ کالا اراغب ان آلہتی یا ابراہیم، کالا اراغب انت ان آلہتی یا ابراہیم، لَإِلَّمْ تَنْتَهِ لَأَرْجُمَنَّكَ وَاهْجُرْنِي مَلِيًّا۔
حضرت ابراہیم دا باپ کہندا پترا جے ساڈے ایواں معبوداں دی توہین کرم تو باز نہ آویں گا تینوں میں پتھر مار مار کے سنگسار کر دیاں گا تینوں میں جانوں مار دیاں گا۔ اوے توحید پرستاں نوں اج نویاں دھمکیاں نہیں بڑے چر دیاں ملدیاں ہوندیاں نے۔ اللہ اکبر، زبان تے توحید ہووے تے گل چ پھلاں دے ہار نہیں پیندے، زبان تے توحید ہووے تے کبھی نوٹاں دیاں بارشاں نہیں ہوندیاں۔ میرے مصطفیٰ نے توحید بیان کیتی طائف دی وادی دے اندر تے پتھر برداشت کیتے میرے مصطفیٰ نے۔ اللہ اکبر، جس نبی دی تاریخ اٹھاؤ گے جن نے بھی جناب توحید بیان کیتی اگوں مارا ہی برداشت کرنیاں پئیاں نے۔ حضرت ابراہیم نے توحید بیان کیتی ہے، کوئی اور نہیں، سکا باپ تے سامنے کھڑا کہندا ہے اللہ اکبر، لا علم تنتہی لارجمنک واہجرنی ملیا۔ ابراہیم انہاں نو برا کہنا چھڑ دے، انہاں دی برائی بیان کرنی چھڑ دے، انہاں ساڈے معبوداں نو برا نہ آکھیا کر، انہاں دی جان چھڑ دے، چنگا رہ جائے گا ورنہ مار دیاں گا، پتھر مار مار کے سنگسار کر دیاں گا، تینوں میں زندہ نہیں ہو چھوڑاں گا۔ حضرت ابراہیم علیہ السلام فرماندے ہون گے ابو جی جان دا مالک ہوئے جیڑی رات قبر اندر او بار نہیں ہے تے جڑی بار او قبر اندر نہیں ہے۔ اللہ اکبر، اللہ حضرت ابراہیم کی فرماندے نے قال سلام علیک، قال سلام علیک ساستغفر لک ربی انہ کان بی حفیظ۔ حضرت ابراہیم فرماندے نے ابو جی اے گل ہے تسی انہاں بتاں نوں نہیں چھڈ سکدے تے میں توحید نہیں چھڈ سکدا، میں انہاں نوں پوج نہیں سکدا۔ میرے پاک پیغمبر علیہ السلام کول بھی مکے دے کافر آئے سن، چاچا ابی طالب نوں نہ لے کر کے سردار دی اپنے بھتیجے نوں کہو کچھ دن ساڈیاں دی او پوجا کر لیا کرے، کچھ دن اسی اون دی پوجا کر لینے ہاں۔ اللہ اکبر، اللہ قربان جاواں میرے پاک پیغمبر دا چچا آیا ہے، بھتیجے آ مکے دی اندر میری بڑی عزت کر دینے لوگ، بڑی مینوں شان تے بڑی عظمت دیندے نے، یار کچھ تم ہی میری لاج رکھ لے۔ چاچا کی کہنا چاہنا ہے؟ فرمایا مکے والے آئے نے کہندے کچھ دن ساڈیاں نوں تو پوج لیا کر، اللہ اکبر، تے کچھ دن تیرے نوں اسی مان لیا کرانگے۔ اللہ اکبر، میرے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے چاچا ایک ہاتھ تے لے آ کے چان رکھ دین، دوجے تے سورج رکھ دین، میں محمد اینا بھی نفی کرم تو نہیں روک سکدا۔ قل یا ایھا الکافرون لا اعبد ما تعبدون ولا انتم عابدون ما اعبد ولا انا عابد ما عبدتم ولا انتم عابدون ما اعبد لکم دینکم ولی دین۔ فرمایا کافرو اسی تواڈے معبوداں نوں نہیں مندے، تسی ساڈے نوں نہیں مندے، اسی تواڈیاں دی عبادت نہیں کردے۔ اللہ اکبر، اللہ تواڈا دین تواڈے واسطے، ساڈا ساڈے واسطے۔ اللہ اکبر، حضرت ابراہیم علیہ السلام نے دو ٹوک فیصلہ اے نہیں کیا جا لبا کوئی نہیں ایک گھر چ بیٹھے ہیں خیر سل ہے۔ اللہ اکبر، چلدا رہے گا کم، غور کر سونے دے نالوں وڈی رشتہ داری کوئی نہیں معاشرے دی اندر۔ اللہ اکبر، باپ تے بیٹے، اللہ اکبر، اللہ باپ نے بیٹے دی گل نہیں منی، بیٹے نے کمپرومائز نہیں کیتا۔ اللہ اکبر، اللہ حضرت ابراہیم علیہ السلام نے آج معاشرہ کیے اور قاری صاحب چھڑو
تو آنو کسی نال کیے آپ دے کر کوئی چھاج بجائے چھاننی بجائے تو اسی پریشان کیوں ہوندے ہو میرے ویر جے چھاج چھاننی دی گل ہوندی نا حضرت نوح علیہ السلام 950 سال کدی تبلیغ نہ کر دے اگر چھاج چھاننی والی گل ہوندی اللہ اکبر نبی ابراہیم نو چیخا اندر نہ سٹیا جاندا چھاج چھاننی والی گل ہوندی حضرت زکریا دے سر تے آرا رکھ کے 2 ٹکڑے نہ کیتا جاندا اگر چھاج چھاننی والی گل ہوندی اصحاب الاخدود نو کدی جناب اگ اندر نہ جھونکیا جاندا اگر چھاج چھاننی والی گل ہوندی اللہ اکبر اللہ حضرت عیسیٰ علیہ السلام نو جناب پریشان نہ کیتا جاندا اگر چھاج چھاننی والی گل ہوندی میرے پاک پیغمبر نو مکے دے وچوں ملک بدر نہ کیتا جاندا چھاج چھاننی والی گل ہوندی سمیہ دی لاش دے 2 ٹکڑے نہ کیتے جاندے چھاج چھاننی والی گل ہوندی کدی یاسر نو تڑپا کے شہید نہ کیتا جاندا وہ چھاج چھاننی والی گل ہوندی نا اللہ اکبر اللہ تے حضرت زنیرہ دیاں اکھاں نہ کڈیاں جاندیاں جے چھاج چھاننی والی گل ہوندی بلال نو تپ دیاں ریتاں پہ نہ لٹایا جاندا چھاج چھاننی والی گل ہوندی خباب نو انگاریاں پہ نہ لٹایا جاندا جے چھاج چھاننی دی گل ہوندی کدی بھی میرا خباب سولی نہ چاڑیا جاندا وہ جے چھاج چھاننی دی گل ہوندی نا حضرت امیر حمزہ دی لاش دے ٹکڑے ٹکڑے نہ کیتے جاندے اللہ اکبر اللہ یہ سارا کچھ ہونا برداشت کیتے صرف ایسے واسطے برداشت کیتا ہے لوگو حق حق ہویا کر دے باطل باطل ہویا کر دے حق نو ہمیشہ رب فتح عطا کر دے باطل دے ذمے ہمیشہ شکست ہویا کر دیئے اللہ خالق کائنات ہمیشہ حق والے انو سرخرو کیتا کر دے معاشرہ میرے تیرے سامنے دے باوجود او کر صاحب چھڑیا کرو تسی ایویں نہ گل کریا کرو آپ دے گھر کو جو مرضی کردا پھرے او بھائی ہن نبی کوئی نہیں ہونا کنتم خیر امت تواڈی میری ذمہ داری تواڈی تے میری ذمہ داری ہے اچھی اگر لوگاں نو بریا کام تو نہیں روکنا تے کوئی اور مخلوق آئے کہ جڑی آ کے روکے گی اللہ اکبر حضرت ابراہیم علیہ السلام فرماندے نے ابو جی اللہ اکبر دے اے گل اللہ اکبر تساں توحید نہیں مننی تساں رسالت جناب اللہ دی ربوبیت دا اقرار نہیں کرنا حضرت ابراہیم فرماندے نے قال سلام علیک ساستغفر لک ربی ابو جی تہانوں مشرکاں والی زندگی پسند ہے تے سات بسم اللہ میں تے مواحداں میں توحید نہیں چھڑ سکدا حضرت ابراہیم علیہ السلام کہندے ہون گے اے اللہ والے لوکاں نوں بلاندے رہواں گے اللہ والے لوکاں نوں بلاندے رہواں گے توحیدیاں توحید سناندے رہواں گے ابو جی 4 دیواری نہیں تے مینوں کوئی پرواہ نہیں ابو جی تسی ساتھ چھڑ دیتے دے کوئی پرواہ نہیں میں جس رب دی خاطر سارا کچھ کر رہے ہیں میریاں حفاظتاں کرنیاں بھی جان دے اوے اللہ والے لوکاں نوں بلاندے رہواں گے لوگاں دے تانے بھی سناں گے لوگاں دیاں گالیاں بھی برداشت کراں گے لوگاں دیاں دھمکیاں بھی برداشت کراں گے مگر اپنی زبان تو حق کی بات نکالاں گے اللہ والے لوکاں نوں بلاندے رہواں گے توحیدیاں توحید سناندے رہواں گے اللہ کلا مشکلاں آسان کر دا مہربانی اللہ مہربان کر دا اللہ کلا مشکلاں آسان کر دا مہربانی اللہ مہربان کر دا پرچم توحیدی لہراندے رہواں گے اللہ والے لوکاں نوں بلاندے رہواں گے لوگو درباراں مزاراں تے کوئی جن پیا ایتھے عزتاں بھی لٹ جاندیاں نے ایتھے دولتاں بھی لٹ جاندیاں نے اللہ اکبر اللہ مالک اللہ کلا سارے ہی جہان دا مالک اللہ کلا نفع نقصان دا پیغام سارے جگ نوں سناندے رہواں گے اللہ والے لوکاں نوں بلاندے رہواں گے ہر نبی لوکاں
लोकां नू तौहीद दसीए, जन्नतां नू जान दी रसीद दसीए, जन्नतां नू जान दी रसीद दसीए। ओए भुल्लियां नू सीधे राह पांदे रवांगे, भुल्लियां नू सीधे राह पांदे रवांगे, अल्लाह वाल लोकां नू बुलांदे रवांगे। बादशाही रब दी, कानून रब दा, हुक्म चले कुन फयाकून रब दा, हुक्म चले कुन फयाकून रब दा। गैर शरी कम्मा तो हटांदे रवांगे, अल्लाह वाल लोकां नू बुलांदे रवांगे। मेरे पाक पैगंबर जनाब मुहम्मद रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम ते अल्लाह दा कुरान नाज़िल हो रहा है। हज़रत इब्राहीम अलैहिस्सलाम फरमाते ने काला सलामुन अलैक सअस्तगफिरु लका रब्बी इन्नहु कान बी हफिया। हज़रत इब्राहीम अलैहिस्सलाम, गौर करियो सोनिया, तवज्जो करी न। अल्लाहु अकबर। हज़रत इब्राहीम अलैहिस्सलाम एक दिन अल्लाहु अकबर बाहर निकले ने अपने मकान दे विचों। अल्लाहु अकबर। अल्लाह पे कौम वालियां दे अंदर गल फैल गई है, हर पासे गल आम हो गई है कि इब्राहीम, हज़रत इब्राहीम अलैहिस्सलाम दा आदर दा बेटा है। अल्लाहु अकबर। ला जनाब ये साडे मबूदां दी तौहीन करदा है, साडे मबूदां दे खिलाफ दा बुरा सेन है। हज़रत इब्राहीम अलैहिस्सलाम भी कोई मौका खाली नहीं जान देंदे। अल्लाहु अकबर। जिस मौके ते तौहीद दी सट नहीं मार देंदे। अल्लाहु अकबर। लोगो जिन्हां दे पीछे तुर पए हो ये नफे नुकसान दे मालिक नहीं ने। अल्लाहु अकबर। हज़रत इब्राहीम अलैहिस्सलाम दी कौम दे अंदर बड़ा मशहूर एक मेला लगया करदा सी, सालाना उर्स लगया करदा सी, जिदे ते आकर के लोग अपनी मन्नतां मन्निया करदे सन, अपनियां हाजतां पूरियां करन वास्ते इन्हां मबूदां दे सामने इज्जतो नियाज कीता करदे सन। अल्लाहु अकबर। मेले दियां तैयारियां हो रही ने। बोलो किदियां तैयारियां हो रही ने? मेले दियां तैयारियां हो रही ने। हैं अल्लाहु अकबर। अल्लाह लोग करते ने तैयारियां, मेले दियां तैयारियां करते ने। मेरे नबी ने फरमाया मन तशब्बह बिकौमिन फहुवा मिनहुम, जेड़ा बंदा जेड़ी कौम दी मुशाबत करेगा वो उन्हां विचों ही होएगा। बोलो किन्ना च होएगा? लवाने मेले ते कबो नबियां दा साथ मिल जाए, हैं लवाने मेले ते कहो मैनू इब्राहिम अलैहिस्सलाम दा साथ नहीं, इब्राहिम दा नहीं नमरूद दा मिलेगा। क्यों? ओदी कौम मेले लवाया करती सी। अल्लाहु अकबर। हज़रत इब्राहीम अलैहिस्सलाम ने अल्लाहु अकबर वेखिया कौम मेले दी तैयारी दे अंदर है। अल्लाहु अकबर। हज़रत इब्राहीम अलैहिस्सलाम सुबह दोपहर शाम कोई भी लम्हा ऐसा नहीं है जिहदे अंदर अरशां वाले रब दी तौहीद बयान नहीं करदे। अल्लाहु अकबर। हज़रत इब्राहीम अलैहिस्सलाम दा हज़रत सारा दे नाल निकाह हो चुके हैं। अल्लाहु अकबर। मियाँ बीवी अपने घर दे अंदर ने। हज़रत इब्राहीम अलैहिस्सलाम बाहर निकले ने, वेखिया लोग मेले ते जान दियां तैयारियां दे अंदर ने। अल्लाह खालिक़े कायनात दा कुरान ऐलान फरमा रहे हैं, फरमाया वलक़द आतैना इब्राहीम रुश्दहु मिन क़ब्लु व कुन्ना बिही आलिमीन इज़ क़ाल लि अबीही व कौमिही मा हाज़िहि तमासीलुल्लती अंतुम लहा आकिफून। इब्राहीम अलैहिस्सलाम ने वेखे है नबी इब्राहीम दा बाप भी ऐसे कौम दे अंदर ही है। अल्लाहु अकबर। लाते इंजे ना मबूदां दे सामने सजदा रेज़ होए पे ने, इत्काफ दी नीयत दे नाल बैठे हुए ने, इन्हां दे सामने हाथ जोड़ी बैठे ने। बाबा जी तुसां ही करना है जो भी करना है, साडे करनियां फरनियां वाले तुसीं हो, तुसीं साडियां मुश्किलां हल करनियां ने। हज़रत इब्राहीम अलैहिस्सलाम फरमांदे ने ओए क्यों इन्हां दे अगे डिगे पे हो, क्यों इन्हां दी पूजा पे करदे हो, क्यों इन्हां दे सामने सिर झुकाई बैठे हो? अगो कौम वाले की जवाब देंदे ने कालू वजदना आबाना लहा आबिदी।
ابراہیم تو اج ساڈے وچوں جم کے جے سانو گل کرن لگ پین تینوں نہیں پتا پیو دادے بھی انہاں اگے جھکدے آئے نے وہ بھی انہاں دی پوجا کردے آئے نے وہ بھی انہاں دی پرستش کردے آئے نے وہ بھی نظر و نیاز انہاں دے ناں دی دیندے آئے نے تو اج ساڈے وچوں اٹھ کے سانو گلاں کرن لگ پے حضرت ابراہیم علیہ السلام فرماندے نے میری گل نہیں فرماندے نے قال لقد کنتم انتم وآباؤکم فی ضلال مبین اور تسی بھی تے پیو دادے جنہاں نے بھی یہ کام کیتا ہے وہ کھلی گمراہی دے اندر نے وہ بالکل گمراہ لوگ سن اللہ اکبر حضرت ابراہیم علیہ السلام نو کہندے نے قالو اجئتنا بالحق ام انت من الغائبین وہ کیا سچی حق دی گل تیرے کول ہے کہ ہمیں مذاق کری جانا ساڈے نا حضرت ابراہیم فرماندے نے قال بل ربکم اے رب نہیں جے آ نہیں کچھ کر سکدے آؤ تانوں رب دساں رب کون ہے فرماندے نے قال بل ربکم رب السماوات والارض الذی فطرہن وانا علی ذالکم من الشاہدین فرماندے نے لوگو رب آ نہیں جے اوے رب آ نہیں جنہ آگے سر جھکائی بیٹھے ہو بلکہ رب اوے جنہیں زمینہ تے آسمانہ نو پیدا کیتا ہے جنہیں آسمان نو بغیر تھما تو کھڑار چھڑے ہے جنہیں فرش پانی دے اوپر زمین دا فرش بچھا چھڑے ہے اللہ اکبر رب اوے جنہیں 360 جوڑ کے انسان بنا چھڑے ہے تسی انہوں چھڑ کے غیران دے کے سر جھکائی بیٹھے ہو اللہ اکبر حضرت ابراہیم علیہ السلام نے جس وقت گلاں کی تھی نا اللہ اکبر وچو یار بیلی سجن اٹھے ہوندے نا یار ابراہیم تیری جوانی دی عمر یار جوانی دی وچ کیڑے چکراں چ پے گئے ہیں اللہ اکبر لا چھاڑی ہو جا رولے جھگڑے اے وڑ کے جان انہاں دا کم جانے آ تو آپا چلیے کتھے چلیے میلہ ویکھن چلیے حضرت ابراہیم علیہ السلام فرماندے نے انی سقیم میں بیمار ہاں میں میلے تے نہیں جا سکتا تسی جاؤ اللہ اکبر حضرت ابراہیم علیہ السلام انج بیٹھے ہوئے نے انج قوم کولوں دی جا رہی ہے حضرت ابراہیم علیہ السلام بیٹھے فرماندے نے وَتَاللَّهِ لَأَكِيدَنَّ أَصْنَامَكُمْ جاؤ ہاں چلے ہونا جاؤ ذرا جدو واپس آؤ گے جیڑا حشر انہاں دا میں کرانگا دنیا ویکھے گی وَتَاللَّهِ لَأَكِيدَنَّ أَصْنَامَكُمْ بَعْدَ أَن تُوَلَّوْا مُدْبِرِينَ حضرت ابراہیم علیہ السلام فرماندے نے جدو واپس آؤ گے تے پھر ویکھیا جنہاں دا حشر میں کیتا قوم نے کہا جی میں ابراہیم اگے گلاں کردا رہندا اج بھی اوویں کری جاندا اے نہیں سی پتا بھی اج ابراہیم نے کچھ کر کے بھی وکھا دینا اج عملی قدم بھی چک لینا اللہ اکبر حضرت ابراہیم علیہ السلام فرماندے نے وَتَاللَّهِ او مینوں اللہ دی قسم اج جڑا حشر انہاں دا میں کراں گا تسی واپس آ کے ویکھیا جو اللہ اکبر حضرت ابراہیم علیہ السلام پہنچے اللہ اکبر قوم ساری میلے پہ ٹر گئی ہے اللہ اکبر قوم ساری اپنے معاملات اندر مشغول ہے اللہ اکبر اللہ جو کچھ میلیاں تے ہوندا ہے جو کچھ درباراں مزاراں تے ہوندا ہے اللہ اکبر ہر شے ساڈے سامنے میں میرے ویرو اللہ اکبر ولیاں دا نام لے کے تجارت کیتی جاندی ہے اللہ دی قسم میں انتشار دا دی نہیں ہاں مگر سونیاں ویرا میں حقیقت تیرے تک پہنچانا چاہنا وا اللہ اکبر اج ولیاں دا نام لے کے تجارت کیتی جاندی ہے اللہ دی قسم جڑا نماز نہیں پڑھدا اونوں میں ولی نہیں مندا جڑا روزے دار نے حقائل نہیں میں انوں ولی نہیں مندا جڑا زکات نہیں دیندا او ولی نہیں ہے قرآن نے نشانیاں بیان کیتیاں نے جڑا کسے دی بہو بیٹی نوں تکدا ہے او ولی نہیں ہو سکدا اللہ اکبر اج اذاناں ہوندیاں رہن کوئی پرواہ نہیں
کنجریاں دا کھاڑا لگا ہوئے تے پیر صاحب وچ بیٹھے ہوندے نے اللہ اکبر اللہ یار مینوں ولی آکھاں ولی الرحمن آکھاں یا ولی الشیطان آکھاں اللہ اکبر غور کر سونیا توجہ کرنا اج لوگ سانو تانا دیندے نے جی تسی درباراں مزاراں پہ کیوں نہیں جاندے اللہ دی قسم آ میں تینوں دربار وکھاواں آ تینوں میں مزار وکھاواں اللہ نے جدی چابی اہل حدیث نو دتی ہے جیڑے درباراں دیاں چابیاں تیرے کول نے اوتھے پنگ عام مل جاندی ہے چرس عام مل جاندی ہے اوتھے ہر نشہ مل جاندا ہے زناکاری عام ہے اللہ دی قسم جس دربار تے مزار دی چابی اللہ نے اہل حدیث نو عطا کیتی ہے اوتھے بھلا جائے گا کوئی شراب پی کے وکھائے اوتھے کو پنگ پی کے وکھائے اوتھے کو چرس پی کے وکھائے نہیں ملے گا کیوں نہیں ملے گا سچی محبت اللہ نے عطا کیتی ہے تے مواحدین نو عطا کیتی ہے اللہ اکبر اسی نام لے کے تجارت نہیں کر دے اسی نام لینے ہیں تے طریقے تے عمل بھی کرنے ہیں لگاوت بھی راوا جتھے تیری مرضی اسی نہ دربار تے نہیں ہو جانا ساڈا دربار ایک مکہ مدینہ اسی نہ دوواں تو مکھ نہیں بھوانا اینا درباراں تے ہے بے حیائی پیرا ملنگاں نے ہے انی بائی نہیں بچ کے جاندی کوئی تھی بہن مائی تھا تھا تے بدماشی دا ہے ٹھکانہ لگاوت بیراوا جتھے تیری مرضی اسی نہ درباراں تے نہیں ہو جانا ساڈا دربار ایک مکہ مدینہ اسی نہ دوواں تو مکھ نہیں بھوانا وَتَاللَّهِ لَأَكِيدَنَّ أَصْنَامَكُمْ بَعْدَ أَن تَوَلَّوْا مُدْبِرِينَ فرمایا میری قوم تساں میری گل نہیں منی جاؤ واپس آؤ گے میں ایسا عملی قدم اٹھاواں گا زمانے واسطے عبرت بن جائے گی پھر ابراہیم علیہ السلام نے ایسا ضرب کاری والا وار کیتے زمانے تے مثال بن گئی اللہ نے قرآن بنا کے نبی محمد تے نازل فرما دیتے اللہ رب العزت کو دعا ہے خالق کائنات مینوں تینوں ابراہیم علیہ السلام جیسا ایمان نصیب فرما دے اللہ اونا جیسی توحید نصیب فرما دے انشاءاللہ بقیہ عنوان ہی زندگی رہی اگلے جمعے اندر انشاءاللہ بیان کریں گے اللہ خالق کائنات کو دعا ہے اللہ رب العزت میرا تیرا بھلا فرمائے وما توفیقی الا باللہ